اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم نہ دن تے مہینے تے نہ دن تے مہینے تے نہ سال تے مکنی نہ دن تے مہینے تے نہ سال تے مکنی گلے آمین محشر نو تیرے لال تے مکنی گلے آمین محشر نو تیرے لال تے مکنی نہ دن تے مہینے تے نہ سال تے مکنی گلے آمین محشر نو تیرے لال تے مکنی آقا نے فرمایا بیٹی مان نہ کری جنت تے دوزخ دی گل جنت تے دوزخ دی گل آمال تے مکنی
जन्नत ते दोज़ख दी गल आमाल ते मुकनी जन्नत ते दोज़ख दी गल आमाल ते मुकनी ना दिन ते महीने ते ना साल ते मुकनी गले आमिन मैशर नो तेरे लाल ते मुकनी जन्नत दी सरदारी किसनू जा मिलेगी ये भी गल मेरे आका दी ये भी गल तेरे आका दी यारो हालत मुकनी ये भी गल मेरे आका दी यारो हालत मुकनी ना दिन ते महीने ते ना साल ते मुकनी गले आमिन मैशर नो तेरे लाल ते मुकनी गले आमिन मैशर नो तेरे लाल ते मुकनी ना रिश्ते जरूरी ने ना यार जरूरी ने ना रिश्ते जरूरी ने ना यार जरूरी ने दिल हशर दे बख्शिश लई सरकार जरूरी ने मुख्तसर हमदो सना अल्लाह वहदाहु ला शरीक वास्ते जो पूरी कायनात दा खालके मालके हाजत रवाए मुश्किल कुशाए जो तैनों और मैनों जिंदगी देन वाला है इज्जत देन वाला है शोहरत देन वाला है औलादा देन वाला है तंदुरुस्ती देन वाला है हजरो शजर बनान वाला है जो सूरज नू गरमान वाला है चन्न नू चमकान वाला है सितारियां नू चमकान वाला है जो हवावां और बारिश दे सर्दी और गर्मी दे निजाम चलान वाला है जो सोचन वास्ते दिमाग देन वाला है वेखन वास्ते अख देन वाला है बोलन वास्ते जबान देन वाला है सुनन वास्ते कन देन वाला है चलन वास्ते पैर देन वाला है जो जमीन सैरगाह बना देन वाला है आसमान छत बना देन वाला है जो सारी कायनात दा सिलसिला चलान वाला है उस रब्बुल आलमीन वास्ते और दुरूद सलाम इमाम उल अंबिया जनाब हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम वास्ते जो पूरी कायनात दा रहबर बन के आया रहनुमा बन के आया पूरी कायनात नालों आला बन के आया पूरी कायनात नालों अरफा बन के आया पूरी कायनात वास्ते सोच आला लेके आया फिक्र आला लेके आया समझ आला लेके आया मियार आला लेके आया किरदार आला लेके आया सीरत आला लेके आया सूरत आला लेके आया तकरीर आला लेके आया तफसीर आला लेके आया बयान आला लेके आया कुरान आला लेके आया कबीला आला लेके आया घराना आला लेके आया सहाबा आला लेके आया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम वास्ते जो आमीना दा लाल बन के आया अब्दुल्ला दा बेटा बन के आया अब्दुल मुतलब दा पोतरा बन के आया तैनू और मैनू जहन्नम तो बचान वास्ते आया जन्नत नू लिजान वास्ते आया बुराई दा रस्ता छडान वास्ते आया नेकी दा रस्ता विखान वास्ते आया रुसियां नू मनान वास्ते आया बेगानियां नू अपना बनान वास्ते आया
برائی دی دنیا تو دور کرن آیا، نیکی دی دنیا دے نیڑے کرن واسطے آیا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے۔ فیصل آباد دے زندہ دل نوجوانوں، ارد گرد آن والے ہو، آج مورخہ 14 تاریخ دوسرا مہینہ 2025 دے اندر فیصل آباد دی سرزمین دے اندر اس مسجد دے اندر اللہ رب العالمین نے دوسری مرتبہ موقع عطا فرمایا۔ میں دعا کرنا اللہ رب العالمین میں نو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، سانو سارے آنو سن سنا کے اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ایتھے نہ وابی دی گل ہونی ہے، نہ سنی دی ہونی ہے، نہ بریلوی، نہ دیوبندی، نہ حنفی، نہ شافی، نہ مالکی، نہ حملی، نہ سولوردی، نہ قادری، نہ سیفی، کسے دی گل نہیں ہونی۔ ایتھے رب دے قرآن دی گل ہونی ہے، سونے دے فرمان دی گل۔ ایتھو آواز آئے یا رب دے قرآن دی آوے یا کملی والے مصطفیٰ دے فرمان۔ ممبر تے بیٹھن والے انہاں مولوی آگے میری ایک اپیل ہے، میری ایک منت ہے، میری ایک ریکویسٹ ہے، اس ممبر نو غلط استعمال نہ کرو، اس مسلح نو غلط استعمال نہ کرو۔ مسجدہ پہلے ہی تسی اپنی ملکیتاں بڑھا لیا نے۔ اے مسجد کنا دیئے وہابیاں، اے مسجد دیوبندی، اے مسجد حنفی، اے مسجد شافیاں دی، اے مالکیاں دی، اے حملیاں دی، اے سولوردیاں دی، اے قادریاں دی، اے اہل تشیع دی، انہاں چلا دا گھر کیڑا ہے؟ ساریاں آپ آپسا مل لیا۔ یہ مطلب ہے جتنیاں موٹر وے تے مسیتاں نے وہی اللہ دے گھر رہ گئے جنہاں تے کچھ بھی نہیں لکھیا ہوندا، جیڑا مرضی آ کے نماز پڑھے کوئی پابندی۔ اللہ دے گھر نے تے انہاں نوں اللہ دے گھر ہی رہن دیو، ملکیت نہ بڑھاؤ۔ حق بات کا اعلان سردار کریں گے، ہے یہ جرم تو یہ جرم 100 بار کریں گے۔ لب تو سیلو گے میری تمنا کہ اے رقیب، مگر وہ آنسو جو آنکھوں سے چھلک آئیں گے ان کا کیا کرو گے؟ اللہ دے گھر نے تے اللہ دے گھر ہی رہن دیو، ملکیت نہ بناؤ۔ مسجد انتظامیہ کے میں ریکویسٹ کراں گا، جتنی روئے زمین تے مسجدہ نے ویڈیو بن رہی ہے، ویڈیو بنان والے ویڈیو بنا رہے ہیں، کوئی بندہ اپنے آپنوں مسجد دا صدر نہ لکھاوے۔ تینوں اللہ مسجد دے خادمہ چی لکھ لوے تے اے تیرے واسطے فخر دی گل ہے، تو صدر لکھائی پھر رہے۔ عاجزی انکساری اللہ نو بڑی پسند ہے۔ ایویں تے نہیں میاں صاحب فرمایا کہ نیوی نو پھڑ چنگا لگدا تے اے گل کہن سیانے اچا رکھ سرو دے وانگو تے بن پھل رہن نمانے۔ اللہ دا گھر ہے تینوں اللہ دا گھر ہی رہن دیو، جڑا مرضی آ کے نماز پڑھے۔ کوئی بیچارہ بھلیا چکیا مسیتے آئی جاندہ ہے، انہوں اسی پکڑ کے او کار ہوندے نہ کرنے، ہوندے مولوی صاحب ساڑھے پیو دی بھی توبہ جو دوبارہ سے مسیتے آ جاندی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، عیسائی آئے نے گفتگو کر دے رہے، عرض کر دینے سونیو ساڑھی عبادت دا ٹائم ہو گیا ہے۔ محبوب نے فرمایا مسجد نبوی چینو ایک نکر تے جگہ انہوں دے دو، عبادت کر لے۔ عیسائی نے
تیرا دوے مسلک دا کو بندہ آ جائے لے ایتھے سلوار کیوں کیتی ایتھے کیوں کیتی شرم نہیں ہوندی مولویوں تانوں دعوت دینی ہے پیار نال دیو محبت نال دیو قرآن حدیث محبت لفظاں دا چناؤ جڑے ویلے مولویاں نو آ گیا نا اللہ دی قسم ہے مولوی کامیاب ہو جان گے اگلے دن میں پنڈ چ گیا مینوں کہنے لگے جی کیڑے پنڈ دے میں کہ جی 273 انوانے دے آکھے مولانا عبد الودود صاحب تواڈے پنڈ دے نے میں کہ نہیں میں انہاں دے پنڈ دا میرے پنڈ دے نہیں میں انہاں دے پنڈ دا دعا کرو مولانا عبد الودود صاحب نو اللہ جنت الفردوس عطا فرمائے میرے کھڑو تو مسجد نہیں سی ہوندی چھوٹی جی مسجد سی مولانا عبد الودود صاحب دی کسے گل مسئلے تو تنازع ہو گیا مولانا عبد الودود صاحب فرمان لگے تو چلا جا میں کار نہیں گیا آجے 10 تو 15 منٹ نہیں ہوئے وہ پیچھے ہی آ گیا کہنا مولوی منظور باہر آ میں کہ جی ہون تو مسیتوں باہر کڈیا جے تے ہون کہنا یار اللہ دی رضا واسطے معاف کر دے مت بھولو گے آج جو دنیا تے نہیں رہے او دے واسطے دعاواں کر رہا نیویں نو پھڑ چنگا لگدا اے گل کہن سیانے اچا رخ سرو دے وانگو بن پھل رہن نمانے محبت دا دعویٰ سارے ہی کرنے ہیں اہل حدیث آندے نے اسی محبت دے وچ بھرپور ہوئے پے ہاں سنی آندے نے اسی عاشق رسول ہاں میں پوچھنا چاہنا گھراں وچ کنجر کنہاں دے چل دے پے نے پوچھنا چاہنا رکشا تے کنجر کنہاں دے چل دے پے نے محبت دے دعوے سارے ہی کر دے داڑیاں کون بناؤندے پے نے جھوٹ کون بول دے پے نے غیبت کون کر دے پے نے چگلیاں کون کر دے پے نے حسد کون کر دے پے نے ملاوٹ کون کر دے پے نے دھوکھا کون کر دے پے نے قبضے کون کر دے پے نے بیراواں دے حق کون کھا رہے نے رشتہ داراں دے حق کون کھا رہے نے پوچھنا چاہنا قیامت والے دن نبی کریم صلی اللہ علیہ وسلم نو کی منہ وکھاویں گا کی منہ وکھاویں گا میں جو چاہتا تھا اللہ دے قرآن میں جو تواڈے سامنے تلاوت کی تھی اس دے اندر اللہ رب العالمین نے میرے مدنی نو اعلان فرمایا میرے مدنی اعلان کر دیو کل کہہ دیو آج دا ترجمہ کر لواں تے غلط نہیں ہوئے گا کنہاں نو وابیاں نو کہہ دیو سنیاں نو کہہ دیو بریلویاں نو کہہ دیو حنفیاں نو کہہ دیو شافیاں نو کہہ دیو مالکیاں نو کہہ دیو حملیاں نو کہہ دیو سولوردیاں نو کہہ دیو قادریاں نو کہہ دیو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم سونیو قل کہہ دیو جڑا تیرے نال پیار کرے گا تیری سنت نال پیار کرے گا تیری حدیث نال پیار کرے گا تیری زبان نال پیار کرے گا تیری ذات نال پیار کرے گا میں اللہ او دے نال پیار کروں گا پیار بھی اتنا کراں گا انہاں دی ساری زندگی دے گناہاں دے اوتے معافیاں دے قلم پھیر دے آج کوئی کسے نال محبت کردا ہے او دی دولت ویکھ کے او دا ویکھ کے او دی نوکری ویکھ کے او دا مال ویکھ کے لیکن میں جڑی محبت دی گل کرنی ہے نا وہ محبت ہے قرآن والی اور نبی دے فرمان والی آج اسی ایک دوے تو کیوں دور ہو گئے ہیں اب بڑا آندے نے جناب اس علاقے جناب اہل حدیث کوئی نہیں سارے بریلوی نے اے نہیں آندے اس علاقے سارے ہی مسلمان نے اس علاقے سارے ہی مسلمان نے اے گل نہیں ہے واسطے کرنی آکھنا کہ ساڑے سارے ہی پرا نے ساڑے سارے ہی پرا نے مسلک نو چھڑو اللہ دی قسم فرقہ وریت چاہ کے پرا تو دور ہو گیا بیلی بیلی تو دور ہو گیا سجن تو دور ہو گیا گوانڈی تو دور ہو گیا محلے داراں تو دور ہو گیا رشتہ داراں تو دور ہو گیا کیتے مجرم مولویاں نے نہ پٹھیاں پٹیاں پڑھان دے نہ ایک دوے تو تسی دور جان دے نہ مولوی پٹھیاں پٹیاں پڑھان دے نہ تسی مسلمان ایک دوے تو دور جان دے
بچپن تو ذہن واش کر دیتا انہاں نیڑے نہ جاویں اے بریلوی نہیں بدتی نہیں اے جہنمی نہیں اے شرک کردے نہیں چادراں چڑھاوندے نہیں اے منتا مندے نہیں انہاں نیڑے نہ جائیں وہابی نہیں اے نبی نو نہیں مندے ولیاں نو نہیں مندے اے جناب گستاخ نہیں علی نو نہیں مندے مدینے دی شان بیان نہیں کردے اے پڑھائیاں پٹیاں کنے نے مولوی نے مجرم مولوی نے مومن مولوی کسے مسلک دا ہے قرآن میرے ہاتھ وچ سر رکھ کے کہہ دینا جیڑا مومن مولوی کسے مسلک دا ہے میری جان ہے کسے مسلک دا مومن مولوی فرمایا رب العالمین نے لوگو اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم اللہ نے اعلان فرمائے لوگو میرے نبی نال پیار کرو میرے نبی دے آکھے لگو سونے نبی دی ذات دے نال مکے دیا مشرکاں بھی پیار کیتے سونے نبی دی ذات دے نال یہودیاں بھی پیار کیتے گل جدو بات دی آئی ہے مکے دے مشرک علیحدہ ہو گئے یہودی علیحدہ ہو گئے آؤ پیار کیتا ابو بکر نے صدیق بن گیا پیار کیتا حضرت عمر نے فاروق اعظم بن گیا پیار کیتا حضرت عثمان نے ذوالنورین بن گیا پیار کیتا حضرت علی نے حیدر کرار بن گیا فاتح خیبر بن گیا پیار کیتا حضرت بلال نے مؤذن رسول بن گیا لوگو آؤ میں ایک صحابی دا تذکرہ کرنا چاہنا ایک صحابی کون ہے میرے نبی نے بیت اللہ دا دروازہ پکڑے ہیں بیت اللہ دا دروازہ پکڑ کے میرے نبی اللہ دے سامنے گڑ گڑا رہے نے عرشاں والے ربا دو سرداراں وچوں ایک سردار عطا فرما دے یا عمر بن عشام یا عمر بن خطاب دو سرداراں وچوں ایک سردار عطا فرما دے اتھوں پتہ چلیا فیصلہ آبادیو پتہ چلیا کہ دین دا کم کرن واسطے کسے وڈیرا دا بھی ساتھ منگنا ہوئے تو میرے نبی دی سنت کسے چودھری دا بھی ساتھ لینا پوے نا چودھری دا بھی وڈیرے دا سردار دا یہ بھی میرے نبی دی سنت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بیت اللہ دے اندر بیٹھ کر کے دعاواں منگیاں دار الندوہ دے اندر نا مکہ دے مشرک کٹھے ہو گئے کہنے لگے بھی گالے وے کہ دن بدن جیڑا ہے نا اس نبی دے غلام ودے جا رہے ہیں صلی اللہ علیہ وسلم انہوں روکو وگرنا ساڑا عزا لات ملات حبل ایدہ ککھ نہیں رہنا جدو سوڑے نبی نے نبوت دا اعلان کیتا ہے ککھ تے ادو ہی نہیں رہا انہاں دا کیوں جی ککھ تھا ادو ہی انہاں دا نہیں رہا ہن کرو حفاظت سارے مل کے بولے ہن اپنے اپنے ربان دی حفاظت کرو جی کیسی سوچ مشرک دی ہن اپنے حبل دی حفاظت کرو ہن تکر حبل ساڑی حفاظت کردا ہن اے دی حفاظت کرو ہن اے ٹوٹن نہ اے بھجن نہ فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عرشاں والے ربا دو سرداراں دے وچوں ایک سردار عطا فرما دے دین دے اندر ولولہ پیدا ہو جائے گا ایک وکھری جئی طاقت پیدا ہو جائے گی ادھروں میرے نبی نے دعا کیتی ہے ادھروں دار الندوہ دے اندر بیٹھ کے مکے دیا مشورہ کیتا ہے انہاں میٹنگ کیتی ہے کیڑا بندہ جڑا نبوت نو ختم کر دے وے کیڑا بندہ ہے جڑا عبداللہ دے بیٹے نو ختم کر دے وے کیڑا بندہ ہے جڑا ساڑے حبل نو بچاوے عزا نو بچاوے لاد ملاد نو بچا لوے انہاں انتخاب کیتے حضرت عمر دا انتخاب کیتا ہے جے کلمہ نہیں پڑھیا عمر بن خطاب دا انتخاب ہویا کہنے لگے چودر بھی دیاں گے اٹھنیاں بھی دیاں گے اتنا زیب و زر بھی دیاں گے اتنے درم و دینار بھی دیاں گے تے نبوت نو ختم کر دے نام و نشان ختم کر دے حضرت عمر بار نکلے نے دروازہ میان دے وچو تلوار بار کٹی رستے دے اندر جا رہے نے تلوار نو لہران دے جا رہے نے
آسمانہ تو آواز آئی ہونی ہے او پیارے عمر جی جاندہ دشمن بن کے پیائے جے تینوں سونے نبی دا غلام نہ بنایا تے منو رب کنے آکھنا ہے جے تینوں سونے دا غلام نہ بنایا تے منو رب کنے آکھنا جاتے صحیح پتہ چلیا رب جدو تقدیر بدلن تے آوے نا ایک لمحہ بھی نہیں لگتا تیرے آنے چ دیر ہو سکتی ہے رب نو معاف کرن لگیا دیر نہیں ہو سکتی تو آتے صحیح تو رب نو مناتے صحیح رستے سیابی ملیا عمر کدھر چلے توڑے نبی نو ختم کرن چلے آکھے عمر ادھر پیچھے جاویں پہلے کرتے خبرہ لاؤ کی ہویا میرے کارے تیرا بہنوئی تو تیری بہن دو میں مسلمان ہو گئے ہیں یہ ہو نہیں سکتا کیا جاتے صحیح جا کے دروازہ جدو قریب آیا نا چندروں جڑیاں قرآن دیاں سورتاں ایتاں اتریاں انہاں دی تلاوت دی حضرت عمر دی پہن کر رہی سی کاننا لایا زور نہ دروازہ کھڑکایا جی میں دروازے نو توڑنا ہوندہ ہے پہن نے دروازہ کھولیا پوچھا پیارے عمر نے کی پڑھ رہی سائیں آکھے اللہ دا کلام پڑھ رہی سائیں مسلمان ہو گئے ہاں مسلمان ہو گئے بہنوئی سامنے آیا کہندہ ہاں عمر سے مسلمان ہو گیا اسی اپنی مرضی دے مالکوں کو تیرے غلام چھوڑے ہیں حضرت عمر نے پکڑیا انہا ماریا انہا ماریا انہا ماریا سامنے بہن آ گئی بھائی عمر کیوں میرے خامد نو مارنا چاہنا ہے کیوں مارنا چاہنا بہن نو پکڑیا بڑا ماریا لیکن قرآن چھڑیا آج تینوں میں نو پلیٹ اچ رکھیا رکھایا دین مل گیا ہے پلیٹ اچ رکھیا رکھایا نہ دین پیچھے مارا کھانیاں پئیاں نہ دین دے پیچھے جلا وطن ہونا پیا نہ بچے قربان کرنے پہ نہ مال خرچ کرنا پیا نہ دے اسی مسلمان بن گئے اپو اپ مسلکہ دے اندر اسا عوام ساری نو ونڈ لیا ہے مسلمانہ نو ونڈ چلے آخر سوچن سے مجبور ہو گئے میں نے بھی سنا جڑا تو پڑھ رہی سا آج فکر میری بہن میرے بہنوئی نے میرے سامنے کھڑو گال نہیں کی تھی کوئی نہ کوئی وجہ تے ہے آکھے عمر اتنا سوچو کہ بل بھی پاٹے نے ناکے چو بھی خون جاری آکھا میں نے بھی سنا فرمان لگیاں پیارے عمر اجے تو ناپاک ہیں اللہ دا کلام پاک ہے میں نہیں سناواں گی آگا کی میں سنائیں گی عمر پہلے غسل کر کوئی گل پہنے پانی لے آندہ ہے عمر نو غسل کرا رہی ہے نال دعا کر رہی ہے اللہ پانی پونا میرا کام ہے عمر دا دل دھو دینا تیرا کام ہے پہن پانی پا رہی جدو کلام سنیا اکھاں چوان سجاری ہو گئے وہ تو میرے نبی نے تو دعا کیتی ہوئی سی نا آسمانہ والے رب سونے نبی دی دعا کیتی ہوئی کدو رد کیتی ہے عمر رو پہ روندیا روندیا کہنے لگے میری بہن منو اس نبی کو لے چل بہن دے دل خدشہ گیا بھی شاید جا کے میرے محبوب دیتے حملہ نہ کر دے شاید میرے نبی تے حملہ نہ کر دے آکھا میری بہن جتنو خطرہ ہے نا کہ میں جا کے تیرے نبی تے حملہ کر دے چودر والی پاگ پکڑی لائی آکھا میری مشکاں بھائی بن لا میری مشکاں بھائی بن کے اپنے نبی کو لے چل پھر تو تنو خطرہ نہیں ہوگا میاں عبدالستار صاحب رحمت اللہ علیہ فیروز بٹوان دے رہن والے کمال کر چھڑیا لکھ دینے پیارے عمر دی یہ گل صافہ دیتا نا چودر والا اپنا ہی صافہ دیندہ او ویکھو دلیریاں نی فاطمہ پہنا بن لے مشکا تو میریاں تے پہننے ویر دیاں باواں پشانو الیریاں صافے دے نال گنڈ کٹ کے چا مار دی اچھی شان مدینے والے احمد مختار دی انجارن سونے نبی دے سامنے حضرت عمر
تھوڑے دور سن میرے نبی تشریف فرمانے سونے نبی دا صحابی عرض کردہ سونے عمر آ رہا ہے مینوں حکم کیونکہ پیغام پہلے مل چکیا سی عمر تواڈے ختم کرن دے پروگرام لے کے آ رہا ہے میرے نبی نے فرمایا بیٹھ جاؤ اج میرے عمر دیاں ٹوریں بدلی ہوئیاں نے بیٹھ جاؤ این میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم لوگوں میرے نبی تشریف فرمانے سامنے میں کیا تھے حضرت عمر آ رہے نے میرے نبی دی نظر جان دیئے میرے نبی فرمان دینے صحابیو آج میرے عمر دیاں ٹوراں بدلیاں ہویاں نے آج میرے عمر دیو ٹوری نہیں ہے لگدا ہے میریاں دعاواں میرے اللہ نے پسند کر لیاں وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں میں بچھا دو پل کے راہوں میں وہ پہلے سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پہ کرو نہ شک نگاہوں پہ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگی تھی دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا انج میرے نبی دے سامنے آیا لوگوں آ میرے نبی دیاں قدماں چ بیٹھ گیا حضرت عمر عرض کر دے ہونے نے مینوں اپنے غلاماں وچ رکھ سونیا مینوں اپنے غلاماں وچ رکھ سونیا مینوں اپنے غلاماں وچ رکھ سونیا کدے ہونا نہیں ہو میں تیتھوں وکھ سونیا آسمانہ تو آواز آئی ہونی ہے اے میرے پیارے عمر جی تو وکھون دی گل کرنا ہے ہن بھی سونا نبی تیرے نال ہوئے گا قبر وچ بھی تیرے نال ہوئے گا روزے محشر بھی تیرے نال ہوئے گا حوضے کوثر تے بھی تیرے نال ہوئے گا اج بھی جا کے ویکھ لو حضرت عمر سونے نبی دے نال ستا اور سنیے سونے نبی نے کلمہ پڑھایا پیارے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھ لیا محبت ہو گئی سونے نبی نال قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم کلمہ پڑھ لیا میرے نبی دا ان میرے نبی وضو فرما رہے نے نماز پڑھن دیاں تیاریاں کر رہے نے پیارے عمر پوچھ دے نے سونیا کی کرن لگے ہو میرے نبی فرماندے نے اللہ دی عبادت کرن لگا عرض کر دے نے سونیا سارے بیت اللہ دے اندر کر دے نے تسی ایتھے کیوں کر رہے ہو میرے نبی فرماندے نے پیارے عمر جی تینوں تے پتہ ہے بیت اللہ دے اندر پابندیاں لگ گئیاں منوں جا کے عبادت نہیں کرن دین دے مکے دے سردار نہیں بیت اللہ دے اندر وڑن دین دے حضرت عمر فرمان دے نے عرض کر دے نے سونیا پھر عمر دا کلمہ پڑھن دا کی فائدہ پھر عمر دا کلمہ پڑھن دا کی فائدہ سونیا اج نماز ہوئے گی عبادت ہوئے گی بیت اللہ دے وچ سارے صحابہ خوشی دی لہر دوڑ گئے نعرہ تکبیر دا نعرہ بلند ہویا پیارے عمر عرض کر دینے سونیا چلو میرے
این حضرت عمر میرے نبی دے اگے اگے جا رہے ہیں اوہی تلوار جیڑی دارالندوہ دے اندر بیٹھ کے مکے دیا مشرکان نے میرے نبی دے خلاف کڑوائی سی وہی تلوار حضرت عمر نے کڑی ہے مکے والے کسی نے اپنے بچے یتیم کرونے نے آج انہوں معافی نہیں ملے گی ہے کوئی جڑا بیت اللہ دے وچ وڑن لگیا سانو روک لوے ساڑھے سامنے آوے جنہیں بچے یتیم کرونے نے میرے سامنے آ جائے لوگوں حضرت عمر میرے نبی دے نال گئے بیت اللہ دے اندر بیت اللہ دا دروازہ کھولیا گیا میرے نبی عبادت کر رہے نے میرے نبی نے دعا کی تھی عرشاں والے ربا میرے عمر دیاں میرے صحابہ دیاں حفاظتاں کرنا تیرا کام ہے آسمانہ تو آواز آئی ہونی ہے جبریل جی رب جلیل میرے محبوب نو کہہ دیو عمر نو جنت دیاں بشارتاں دے دیو میرے نبی نے فرمایا عمر قریبا عمر فی الجنہ اللہ نے تنوں جنتی سرٹیفکیٹ دے دیتے جیڑا وے کو دین دا کم کرے انشاءاللہ تعالی او دی جنت پکی ہے حرام دے پیسے چو دین تے خرچ نہیں کرنا بے ایمانی دے پیسے چو مسیح پیسہ نہیں لاؤنا اگلے دن اوڈاں دے پینڈے کشاو جور آباد دا علاقہ بائی چاک اوڈاں دا بڑی خوبصورت مسجد بنی ہوئی جمعہ پڑھایا میں کہا ماشاءاللہ بڑی خوبصورت عالی شان مسجد میں کہا یہ بنی ہوئی ہے ماشاءاللہ کسی ادارے بنائیں کیا بنائیں انہاں کہ سارے پینڈ رڑ کے بنائی میں کہا اچھا میں کہا پینڈ کم کی کر دے انہاں کہ سارے ٹھگ بازی کر دینے سارے اور ڈیلنگ کر دینے اوڑ برادری والے سارے میں اللہ دے سامنے سجدہ ریز ہو گیا میں کہا سن لو اوڑ برادری والے ہو جڑے تسی مسجد تے پیسے حرام دے لائے نے اس مسجد تے نماز ہی نہیں ہوگی انہاں کہا مولی صاحب جی نے تنوں سدیا وہ بھی ڈیلنگ دا کام کردا ہے ڈرائیور امانت میرے نال میں کہا لعنت بھیجنا اس پیسے دے اوتے جڑا حرام دی کمائی دا مینوں مل جائے میں اودے تے لعنت بھیجنا انہاں کہا مولی صاحب جن نال تیرا کھانا پکیا وہ بھی ڈیلنگ دا ہی کام کر دے میں کہا میں کھانا بھی نہیں کھانا اوتھوں نکل آیا سرگودے پہنچیا ادھروں جناب تلا گنگ چ فون آیا کہندا کہ مولی صاحب آئی تو ایمرجنسی سن ٹائم چاہیے میں کہ میں حاضر ٹائم دے دیتا اللہ دی رضا واسطے یقین جانو ممبر تے کھلو کے اعلان کر رہے ہیں اوتھے نولوی 4 گنا اللہ نے زیادہ خدمت کرا دی تھی میں اللہ دی رضا واسطے حرام چھڑے اللہ نے حلال دا انتظام ڈھیر سارا کر چھڑے لیکن چھڑو تو صحیح حرام بے ایمانی دا پیسہ لیا کہ مسیطے نہیں لانا پیارے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جویں میرے نبی دے غلام بن گئے لوگوں کون حضرت عمر عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتاں عمر ہے عمر دیا کیا باتاں عمر ہے عمر دیا کیا باتاں عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتاں عمر ہے عمر دیا کیا باتاں ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن ویندے قرآن عمر جد بول دائے پڑھ کے ویکھ بخاری ترمذی مشکاتاں عمر ہے عمر دیا کیا باتاں عمر ہے عمر دیا کیا باتاں پتر حلالی ماواں دے جان فدا کر دل ہو چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دل عمر نو نہیں پہچانے کملیاں کم ذاتاں عمر ہے عمر دیا کیا باتاں عمر ہے عمر دیا کیا باتاں بڑا پیارا جملہ بزنس
فرض کر مزدوری باویں کھوکھالا نبی دے صحابہ دا ہر تھاں تے ہو کالا اللہ خیر چکر سی پوسی برکاتاں عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں ایک دن میری اور تہاڈی امی عائشہ رضی اللہ تعالی عنہ 14ویں رات دا چن چڑھیا آسماناں تے ستارے جگمگا رہے ہیں حضور بھی گھر دے اندر تشریف فرما میری اور تہاڈی امی عائشہ رضی اللہ تعالی عنہ گندیاں نے 1 2 3 4 5 محبوب نے فرمایا عائشہ جی یا رسول اللہ کی گندی پی سونے آسمان دے ستارے گندی پیاں کہ کوئی نہ کوئی تو ایسا بندہ ہوئے گا جدیاں نیکیاں آسمان دے ستارے جتنی میرے نبی فرمان دے نے لوگو میرے آقا فرمان دے نے عائشہ رضی اللہ تعالیٰ عنہ انیاں نیکیاں میرے عمر دیاں نے انیاں نیکیاں میرے عمر دیاں نے حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ غم زدہ پریشان ہو گئیاں میرے نبی فرمان دے نے پیاری عائشہ کیوں پریشان ہو گئیں سونے یہ عمر دیاں انیاں نیکیاں نے میرے بابا دیاں نیکیاں کدھر گئیاں میرے نبی فرمان دے نے عائشہ عمر دی ساری زندگی دیاں نیکیاں جڑی غارے سور دی رات والیاں نیکیاں عمر دی ساری زندگی دی نیکیاں نالوں زیادہ نے عمر دی ساری زندگی دی نیکیاں نالوں غارے سور دی نیکیاں زیادہ نے اس وقت تبسم تو مسکرا پیا میری اور تہاڈی امی مسکرا پئی خبر پھیل گئی پورے مدینے دے اندر پیارے عمر تک جدو پیغام پہنچیا نا خبر پہنچی پیارے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے پیارے صدیق کو لائے کون صدیق ہے میرے تریا نہیں جا رہا کیوں نہ کہہ دے ماں ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک دلدار مل گیا میرے سونے نبی نو کر باہر جس لٹایا موڈیاں تے جس نے چایا وچ غار دے پچھایا ایک پہرےدار مل گیا میرے سونے نبی نو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو پیارے عمر آئے فرمان دے نے ابو بکر جی پیارے عمر یار میرے نال سودا کر لا کی سودا کر نہیں آکیا غارے سور والی رات دیاں نیکیاں منو دے دے میری ساری زندگی دیاں نیکیاں تو لے لا حضرت ابو بکر صدیق فرمان دے نے رضی اللہ تعالیٰ عنہ نہیں میرے بھائی عمر یہ تقسیمہ اللہ دیا نے یہ تقسیمہ اللہ دیا نے اور سنو غارے سور دی گالے یاد ہیں تو مجھے تو رہا ہی نہیں جا رہا غارے سورے سونے نبی جو پہنچے نا ابو بکر صدیق دی زندگی دی 3 خیشاں سن پہلی خیش مال میرا ہوئے لٹاوے سونا نبی اللہ دے راہ تے اپنے ہتھاں نال بیٹی میری ہوئے نکاح میرے محبوب دے وچ ہوئے تیسری خیش سی کہ چہرہ سونے نبی دا ہوئے تھے ابو بکر دی اکھ ہوئے میں رج رج کے ویکھی جاؤں کسے صحابی دی جرت نہیں سی پہندی سونے نبی دے چہرہ مبارک نظر جو پھر تھل نظر آج بھی تسی کوئی بیت اللہ جاندے ہو نا اللہ سارے نو بار بار لے گیا آمین کہہ دے بیت اللہ نظر ٹکا کے ویکھیا جائے تو اڈی نظر ٹکنی نہیں ادھر ہو جائے گی تھلے ہو جائے گی اتنے ہو جائے گی اتنی رحمتاں دے نزول بیت اللہ دے تو پھر میرا محبوب سی نا خیسی کہ سونے نبی دا چہرہ مبارک ہوئے اکھ ابو بکر صدیق دی ہوئے میں رج رج کے ویکھی جاواں غارے سورے گود ابو بکر صدیق دی رضی اللہ تعالیٰ عنہ کہ سر مبارک میرے محبوب دے تے چہرہ سامنے انج ہے جو میں ریل دے اندر قرآن کھلیا پہ ہوتا
کون کہندا نبی نو وڈے بھرا جی نہ سمجھو؟ اس کوڑے بے ایمان نو گولی مار دے جڑا کہ میرے نبی نو وڈے بھرا جی نہ سمجھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ این پیارے ابو سونے نبی دے چہرہ انور تے ٹک جان دیئے۔ ادھروں حضرت سلطان باؤ رحمت اللہ نو خیال آیا، حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ لوگوں ولایت مل دیئے میرے نبی دیا قدمہ وچوں۔ میرے نبی دی سنت دا تارا کوئی ولی بن سکتا ہے؟ بول لو تے سوئی ولایت مل دیئے میرے نبی دیا قدمہ وچوں۔ این منظر بڑا عجیب بنیا ہوئے، اکھ ابو بکر دیئے، چہرہ مبارک میرے نبی دائے، خیش بھی سامنے میں۔ حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ دعا کرو جتھے اللہ دے ولی لیٹے نے اللہ دی قبر تے کروڑا رحمتاں دے نزول فرمائے، آمین کہہ دیو۔ اتھوں جناب آندے نے ابو بکر دی ترجمانی کر، اے باؤ ابو بکر دی ترجمانی کر۔ حضرت سلطان باؤ نے نظر جمائی، تاثرات دی دنیا دے اندر انج لکھنا شروع کر دیتا۔ حضرت سلطان باؤ حضرت ابو بکر صدیق دی ترجمانی کر رہے نے، اے تن میرا ہو چشم ماں ہووے تے میں مرشد ویکھنا رجا لولو دے مڈ لکھ لکھ چشمہ تے ایک کھولا ایک کجا اینا تکیا مینو صبر نہ آوے تے میں ہور کتے کیوں بھجا این نظر جمی ہوئیے عرض کر دینے پیارے ابو بکر میری ساری زندگی دے نیکیاں تو لے لا، غار سولر رات دی نیکیاں منو دے دے۔ عرض کر دینے پیارے عمر یہ تقسیمہ میرے اللہ دیا نے، جی میں نا شد لگ گئی شد بوڑی جی اممہ مکہ دے مدینے چبار رہن دی نبینی اممہ حضرت عمر جدوں بھی آندے تے ویکھدا پہلے صفائی ہوئی پی ہوندی پانی بھریا پی ہوندا۔ ایک دن حضرت عمر نے سوچیا کہ میرے تو پہلے جڑا آ کے کر جاندا ہے میں سب تو پہلے آ کر آندا، ویکھنا کون جڑا میرے تو پہلے کر۔ حضرت عمر پہنچے، صفائی پہلے ہوئی پئی، پانی بھریا پیا، پھر ایک دن اس تو بھی پہلے گھنٹہ آئے تے بیٹھ گئے، ویکھنا چاہنا کہ پورے مدینے دے اندر میرے تو پہلے کیڑا آ کے اماں دی خدمت کر جاندا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے لوگ کے بیٹھے ہوئے نے، ادھروں پیارے ابو بکر آئے نے، اماں جی دا پانی بھرے ہے، صفائی کی تھیے، اماں جی دے لب ہلے نے، آن والے تیرے تے رب راضی ہو جائے، آج اسی کسے دی خدمت نہیں کر دے، آج اسی کسے دا خیال نہیں کر دے، ٹائم زیادہ ہو رہا ہے، میں اس واسطے اپنی گل نو سمیٹنا چاہنا۔ لوگو داوانے دا پنڈے ایک بوڑی جی اماں باہر بیٹھی ہوئی ہے، عمر 40 تو 50 تو 60 تو 70 سال، پتر نو آواز مار دیئے وے میرے پترا پانی پلا دے، بیٹی نو آواز مار دیئے پانی پلا دے، کوئی نیڑے آن واسطے تیار نہیں۔ ادھروں میاں محمد بخش دی گل یاد آئی تے پتہ کی فرمایا کر دے سن، ساری زندگی میں آٹا گنیا تے لکھا کیتے پیڑے، گئی جوانی تے آیا بوڑھے پا تے کوئی نہیں لنگدا نیڑے، اصلانا
جنے کی کریے او نسلاں تائی نہیں بھول دے بد نسلے نال نیکی کریے او پٹھیاں چالاں چل دے میاں صاحب فرماندے نے میٹھا میوہ او بیری دیوے تے مڑ وی وٹے او کھاوے جگراوے خبیری دا محمد او نیکیاں کر دی جاوے لوکاں نال پیار کرو محبت کرو اللہ دی رضا واسطے کرو گوانڈیاں نال پیار کرو برادری نال پیار کرو رشتہ داراں نال پیار کرو میں نہ بڑا ٹائم ہو گیا سی ڈڑا 10 منٹ کاری صاحب نے بتائے نے مناسب نہیں لا دے بھی 10 منٹ ہیں فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لوگو جیڑا بندہ میرے نال میری سنت دے نال میری حدیث دے نال اللہ دی رضا واسطے پیار کرے گا اللہ او دے نال پیار کرے گا پیار بھی اتنا کرے گا انہاں دی ساری زندگی دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دے گا سن لو اہل حدیثو کسے خوش فہمی چ نہ رہنا وہابیو کسے خوش فہمی چ نہ رہنا اسی توحید والے ہیں اسی قبراں تے چڑھاوے نہیں چڑھاندے اسی میلے نہیں لواندے اسی منتا نہیں مندے غیر اللہ دے نا دیاں اسی جنتی ہیں کسے خوش فہمی چ نہ رہنا آج ساڈے گھراں دے گھر بے نماز ہوئے پہلے بیٹا ہے تو بھی بے نماز بیوی ہے تو بھی بے نماز بیٹی ہے تو بھی بے نماز بہن ہے تو بھی بے نماز ماں ہے تو بھی بے نماز کسے خوش فہمی چ نہ رہنا آئیے میرے سامنے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث آئی فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لوگو میرے نبی نے فرمایا جنہیں جان بوجھ کے نمازاں چھڑ دیتیاں او وابیو سنیو بریلویو دیوبندیو حنفیو شافیو مالکیو حملیو مسلمانوں میرے نبی دا پیغام سن لو میرے نبی نے فرمایا جنہیں جان بوجھ کے نمازاں چھڑ دیتیاں نے انہاں رب نال شرک بھی کیتا ہے رب نال اعلان جنگ بھی کیتا ہے رب نال نہ کفر بھی کیتا ہے آج ساڑے گھراں دے گھر بے نماز بنے ساڑے رکشیاں تے کنجر ٹریکٹراں تے کنجر کاراں تے کنجر ہوٹلاں تے کنجر بیٹھکاں تے کنجر موبائلاں تے کنجر ڈش انٹینے تے کنجر کیبل تے کنجر مسلمان صرف اسی نام دے رہ گئے ہیں اللہ دی قسم اٹھا کے انا ممبر تے کھلوتا اگر مکے دے مشرکاں نو پتہ لگ جاندا نا کہ مسلمان انج دے ہونے نے انج دے شراب بھی پی لین گے تے کلمہ بھی پڑھ لین گے جھوٹ بھی مار لین گے کلمہ بھی پڑھ لین گے زنا بھی کر لین گے کلمہ بھی پڑھی جاندے نے لوکاں دے حق بھی کھادی جاندے نے کلمہ بھی پڑھی جاندے نے سونے دے غلام بھی سجائی جاندے نے بے ایمانی بھی کیتی جاندے نے ملاوٹ بھی کیتی جاندے میں اگلے دن روڈ دے اوتے لنگیا رات دا ٹائم سی اتھو جناب سیب لے میں کہا بڑے لال رتے تے سرخ رنگ دے سیب نے سیب لے گھر پہنچیا سویرے ویکھیا تے سیب سارے ہی چٹے شفید میں ڈرائیور نے کہا آپا شاپر تے نہیں بھول گئے کہندا تانوں پتہ نہیں لگا میں اندازہ لا رہا سی انہیں سیباں تے اوتے رتیاں لائٹاں لائی ہوئیاں سی بھی لال لگا کدے مسلمان کدے نبی دے غلام دعا کرو اللہ سانو سارے نو ہدایت نصیب فرمائے صبح دی اذان ہوئی مسلمان مسیتے نہ آیا زور دی اذان ہوئی مسلمان مسیتے نہ آیا عصر دی اذان ہوئی مغرب دی اذان ہوئی عشاء دی اذان ہوئی مسلمان مسیتے نہیں آیا تو آیا نہیں ڈرتے کیوں بدنصیبا ہزاراں رنگاں وچ رنگیندا اے اللہ ہے جتنی بھی مخلوق دنیا دے اتے سب نو رزق بھی پوچھیندا اے اللہ
یہ فرمائشاں جمعہ تے نہیں ہوندی ہوندی، لیکن چلو تواڈی فرمائشاں بھی سنان دے نعت نبی دی کہہ رہے سنا دے بعد اتنا مولوی دی جناب 12:30 بجے ہونا 40 منٹ ہو گیا تے 50 منٹ مولوی بھی اے بریلویاں نہ رل گئے، سنیاں نہ رل گئے، یہ 2 بجے نہ جماعت کرائی، یہ بات میرے تے فتوے نہ لایا جی تے میں تے اللہ دی رضا واسطے مینوں ممبر تے کھلوتا مینوں نہیں پتا میں تھلے اترنا ہے کہ نہیں اترنا، مینوں نہیں پتا اے میرا ساتھ تھلے گیا سے تو باہر ہونا ہے کہ نہیں ہونا، میں تے گھروں بھی جدوں نکلنا نا گھر والی نو کہہ کے نکلنا اللہ والیے بچیاں دا خیال کری، بچیاں دی تربیت چنگی کری، صبر کری، بعد ٹائم رو پیندی ہیں تو جمعہ پڑھان چل رہا کیڑا خیر اس لجاد چل میں کہا ایسی گل کوئی نہیں، جہاد بھی قسمت والیاں نے ملتی ہے، جہاد بھی قسمت والیاں نے ملتی ہے، میں کہا ہو سکتا ہے میرے اس گھر آخری قدم لگ رہے ہو سکتا ہے میں دوبارہ کار نہ آواں، مدینے کھلوتا سا سونے نال محبت دا اظہار ہے نا تو محبت والی گل انہیں دس دیتی، سامنے روزہ مبارک سیال کوٹ دے بندے، فیصل آباد دے، سائی وال دے، جچکوٹ دے، کہنے لگا مولوی صاحب ناز سناؤ، میں کہا شور تے پکڑ لین وہ کہنے کچھ نہیں ہوندہ تسی سناؤ، میں کہا توڑی مثال سید عبدالغنی شاہ صاحب والے ہونی، لوگ کہندے سنا شاہ جی آ، شاہ صاحب فرمائے جدو میں تقریر کرنا لوگ کہندے واہ شاہ جی واہ، جدو میں پولیس لے جاندی ہیں جا شاہ جی جا، تو صاحب میرے نا ہون بھی انشاءاللہ تعالیٰ پہلا رمضان دا روزہ مکہ مدینے رکھنا ہے انشاءاللہ، ساڑی پوری فیملی جا رہی ہے، اور بھائی محمد عثمان صاحب نے کجرہ والے دے رہن والے انہاں میری پوری فیملی دی ٹکٹاں لوائیاں نے، دعا کرو اللہ تبارک و تعالیٰ او دی پوری زندگی تے رحمتاں دے نزول فرمائے۔ کہنے لگے جی نہ سنو، میں پھر سونے تے درود پڑھ کے نہ شروع کی تھی، میں کہا مولوی میں لڑ دے پھر دے ہو، کوئی کہندہ حضور نور ہے، کوئی کہندہ حضور بشر ہے، میرا نبی آیا بے مثال آیا بے مثال آیا، حضور دا جواب نہیں جواب رہن دے، او فیصل آبادیو حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، جیڑے دن دا پڑھیا رب دے قرآن نو سینے لایا سون نبی دے فرمان نو، چھوڑ پراں تو پراں چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، حسن و حسین میری اکھیاں دے تارے نے، حیدر قرار مینوں جان تو بھی پیارے نے، اے جنتی نواب نے اے جنتی نواب نے نواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، میں شرد دن جدوں دھپ نے ستونا ہے، آمینہ دے لال ادو کم ساڑے آنا ہے، آمینہ دے لال ادو کم ساڑے آنا ہے، میرے اے غلام اللہ میرے اے غلام نے حساب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، مدنی دی بات سن اللہ فرمان گے، تیرے اے غلام سارے جنتانو جان گے، تیرے اے غلام سارے جنتانو جان گے، پر شرک دے کولوں پاک ہین دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، خزینے آن دی بات نہ نگینے دی بات کر، کملے آ حضور دے پسینے دی بات کر، کملے آ حضور دے پسینے دی بات کر، چھوڑ پراں تو پراں چھوڑ پراں ذکر غلاب رہن دے، حضور
حضور دا جواب نہیں، جواب رہن دے، کہنا پوے گا کملی والے آقا دا گھر بار جہانو سونا ہے۔ انشاءاللہ پھر کدے موقع ملیا سونے دی محبت جنیاں مرضی نعتاں سن لو، جنہ مرضی کلام سن لو، ساڈے کول تے ہے ہی رب دا قرآن، ساڈے کول تے ہے ہی سونے نبی دا فرمان۔ تیسری شے ساڈے کول جنہاں نو قرآن اور حدیث چاہیے وہ آ جاؤ ساڈے کول سن لو، نہ کہانی نہ قصے نہ ڈرامے۔ کسے نو کیویں ملا دیتا اگلے دن پوسٹاں ویندا پہ دعا کرو اللہ سانو مولویاں نو ہدایت نصیب فرمائے۔ ایسی گل کر جاندے نے اللہ دی ذات تو بھی بتا جاندے نے۔ انی دیر تک اللہ کو حکم ہے کہ جاری نہیں کردا جنی دیر تک عبدالقادر صاحب اجازت نہیں دیندے۔ لعنت تیری زندگی تے مولویہ، لعنت تیری خدا دی ذات ایک ایسی ہے، میرے مالک دی ذات ایسی ہے جڑا ساری کائنات نو بنان والا ہے۔ ساری کائنات نو بنان والا کون؟ اللہ بنانا۔ سنیوں، بریلویوں، دیوبندیوں، حنفیوں، شافیوں، مالکیوں، حملیوں اپنے عقیدے سے ہی کر لو، ساری کائنات دا مالک اللہ ہے۔ اللہ تو بعد اگر کسی دا مقام ہے تو محمد الرسول اللہ ہے، وہ دے تو بعد اگر کسی دا شان ہے سونے نبی تو تے اہل بیت دا ہے، اہل بیت تو بعد شان کسی دا تے صحابہ دا ہے، صحابہ تو بعد شان کسی دا تے اللہ دے ولیاں دا ہے۔ کیوں جی گل ٹھیک ہے؟ سارے اہل بیت سارے صحابہ انہاں دا آپس وچ کوئی اختلاف نہیں، سارے صحابہ اہل بیت دے غلام نے۔ کدے زندگی چ موقع ملیا صحابہ دی غلامی اہل بیت نال ثابت کراں گا۔ ایسے موڑ تے اہل بیت نے کیویں غلامی کیتی ہے، اہل بیت دی غلامی صحابہ نے کیویں کیتی ہے، کیڑے کیڑے موڑ تے۔ دیکھو جی اگر خلیفہ بنے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، پیچھے سیدنا علی نمازاں پڑھدے رہنے کہ نہیں؟ جد سیدنا علی نو کوئی اعتراض نہیں، مولویہ تو ماما لگنا ہے، تو ماما لگنا ہے، انہاں چ اختلاف پانا والا۔ پھر حضرت عمر دی خلافت آئی، حضرت علی پیچھے کھلو کے نمازاں پڑھدے رہے کہ نہیں؟ جد سیدنا علی نو اعتراض نہیں تو مولوی تو ماما لگنا ہے۔ پھر حضرت عثمان دی خلافت آئی، پیچھے سیدنا علی نے نمازاں پڑھیاں کہ نہیں؟ بلکہ آکھیا میرے بیٹے حسن و حسین جاؤ اپنے خالو دے دروازے تے پہرا دے دیو، کتے بلوائی سبائی آکو دے تے حملہ نہ کر دیں۔ حسنین کریمین نے حضرت عثمان دے دروازے تے کھلو کے پہرا دے۔ پھر انہاں دا آپس کوئی اختلاف، بچ جاؤ مجرم ذاکراں تو، مجرم مولویاں تو، مجرم ملوانیاں تو۔ اسی جتھے رب دا قرآن آ جائے دنیا جاندی تے جائے، برادری جاندی تے جائے، مسلک جاندہ تے جائے، مولوی جاندے نے تے جان نہ جائے تے رب دا قرآن نہ جائے، نبی دا فرمان نہ جائے۔ اور ٹھیک ہے نا، ایک دوے نا سلام عام کرنا ہے، آکھو انشاءاللہ ایک دوے جتھے بھی کوئی سنی ملے، بریلوی ملے، دیوبندی ملے، آکھنا السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ۔ اور سلام لو گے کہ نہیں؟ اور اللہ دے گھر چ بیٹھ کے وعدہ کرنا ہے سلام لو گے کہ نہیں؟ اور فائدہ کیے پھر نبی نے فرمایا ہے جڑا مسلمان دے نال دلوں صاف ہو کے مصافحہ لیندا ہے السلام علیکم ورحمت اللہ، محبوب فرماندے نے انہاں دے ہاتھ بعد جدا ہوندے نے پہلے اللہ دوواں دے گناہ معاف کر دیندا۔ کتنی پیاری حدیث، کتنی پیاری حدیث۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو سارے نو سونے نال محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو فرقہ وریت چوں کڈ کے اور رستہ وکھا دے جڑا جنت نو جاندا ہے۔ ساڈے دلاں نو اللہ نرم کر دے، ساڈے دلاں نو اللہ نرم کر دے، ایک دوے نال اللہ پیار کرنے دی توفیق عطا فرمائے۔ آمین یا رب العالمین۔ وآخر دعوانا الحمدللہ۔